ساتے خوش تھی وے چل پیر تے صبر اکھیں دا جل رحمان اساتے خوش تھی وے سد مار کوئی جا نانے کو میدان اساتے خوش تھی وے بن تھڑ دے احمد پڑھدا جل قرآن اساتے خوش تھی وے کربل دے خونی مرکز وچے آ فرضیتا حسین کتے مسئلہ دیے گھوٹ فدا کر کے آ سچ تے کوڑ جدا کیتے سد مار کے سید شمر کو آکھے تسیں کیا کیتے ایسا کیا کیتے خود آمد روز قرآن دے میرے نال حسین وفا کیتے حضرت مولا علی آپ بیٹھے تے ایک بندہ سرکار دی بارگاہ دے اندر ہے توجہ ہے سارے دی آ کے عرض کرنے یا رسول اللہ چرا تسا میرا قرضہ دیونے وے نا پیسے دیونے وے دیو سرکار نے فرمایا آمن والا ہون تا میرے کول پیسے کہے نہیں تو چلا وانجے کل آونی میں محمد تے کو قرضہ دے دے وہ واپس چلا گیا جنہوں نے واپس گئے تو رستے دے اندر علم دے شہر دا دروازہ مولا علی بیٹھے مولا علی دا ناچے کو چنگا لگا ہوئے مولا علی بیٹھا پر میں کہنے گیا